کہ کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، میرے آقا دا مقام، میرے آقا دا مرتبہ، یا مصطفیٰ جانے یا مصطفیٰ دا خدا جانے، آکو سبحان اللہ۔ او کس قدر کے بنایا حسین مصطفیٰ، کس قدر کے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا، جیڑا نالین عرشاں تے پا جان دے، کس قدر کے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اور میرے آقا دا رتبہ بڑا اعلیٰ، میرے آقا دا مقام بڑا اعلیٰ، میرے آقا دا رتبہ بڑا اعلیٰ، لیکن جدی نسبت میرے آقا دے نال جڑ گئی، جندا تعلق میرے آقا دے نال جڑ گیا، ہوندا کیا مقام مصطفیٰ جان دے یا خدا جان دے، کہ سید دربار عالی دی کیا بات ہے، سید دربار عالی دی کیا بات ہے، جتھا تلتی نوات تے ذات ہے، توجہ او پام حبشے تو بیکتا غلامہ بنے، پام حبشے تو بیکتا غلامہ بنے، اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے، او پام حبشے تو بیکتا غلامہ بنے، اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے، کس قدر کے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اور صحابہ دے دیوانو آکھو سبحان اللہ، عاشقو توجہ کرنا، مصطفیٰ جان دے یا خدا جان دے، سید یاراں دی وی شان دسدا ونیا، او سید یاراں دی وی شان دسدا ونیا، کیویں آقا تے قربان دسدا ونیا، توجہ بس نبی دے اشارے دی دے روندی ہاں، وقت صحابی دا تن من لٹا جان دے، او بس نبی دے اشارے دی دے روندی ہاں، وقت صحابی دا تن من لٹا جان دے، آپ کو سبحان